هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد إن خير الحديث كتاب الله خير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما الصدقات للفقراء والمساكين إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما تمام قسم دی تعریفات اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا خالق و مالک اور رازق ہے انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا پیغمبر رب ارض و سما حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ کریم ساڈے سارے دی طرف نازل فرمان حضرات 10واں سپارہ سورۃ توبہ دی ایک آیت مقدسہ مبارکہ دا کچھ حصہ میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ اس دے تحت
آج دے خطبہ جمعہ دا عنوان اور موضوع ہے گا اسلام میں زکوٰۃ کی اہمیت۔ الحمدللہ بہت جلدی رمضان المبارک دا مہینہ شروع ہونے والا ہے۔ اکثریت دے نال لوگ رمضان المبارک دے مہینے اندر حساب و کتاب کر کے اپنے مال دی زکوٰۃ ادا کردے نے۔ تو اس وجہ تو آج دے خطبہ جمعہ دا عنوان اور موضوع ہے اسلام میں اہمیت زکوٰۃ۔ اس آیت مقدسہ مبارکہ دی اندر سب تو پہلا لفظ صدقات دا بیان ہوئے۔ اس صدقے تو مراد زکوٰۃ ہے۔ زکوٰۃ دا معنی پاک کرنا، صاف کرنا۔ اسلامی محاورے دے اندر او حصہ مال دا جو اللہ واسطے اللہ دے حکم دے مطابق جو نصاب بنتا ہے مال دا زکوٰۃ دا اللہ دی راہ اندر نکالنا۔ نماز دی طرح زکوٰۃ بھی صاحب نصاب اتے فرض ہے۔ زکوٰۃ دی اہمیت ہے وے جے نیند آتی ہے تو تھلے بہ جاؤ ذرا حوصلہ ببو۔ اسلام دی بنیاد جنہ پنجا چیزاں تے سید کائنات علیہ الصلاۃ والسلام نے رکھی ہے، انہاں پنجا ارکان دے وچوں ایک رکن زکوٰۃ بھی ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا، فرمایا بنی الاسلام علی خمس، بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اقام الصلاۃ، ایتاء الزکوٰۃ، والحج وصوم رمضان۔ پانچ چیزاں اسلام دی بنیاد انہاں پنجا چیزاں تے رکھی گئی ہے۔ اسلام دے ابتدائی ارکان پانچ نے، انہاں پنجا بچوں ایک رکن زکوٰۃ بھی ہے۔ ایک چھوٹی دی اہمیت نہیں زکوٰۃ دی، زکوٰۃ دی بہت بڑی اہمیت ہے کہ اس نو ارکان اسلام دے اندر شامل کیتا ہے۔ جیڑا بندہ صاحب نصاب ہوندیاں زکوٰۃ نہیں ادا کردا، وہ سمجھو اسلام دے ایک رکن دا منکر ہے، اور جو اسلام دے ایک رکن دا بھی منکر ہے مسلمان نہیں ہو سکتا۔ قرآن مجید دی اندر کم و پیش 82 جگہ ایسیاں نے، 82 جگہ جتھے اللہ رب العالمین نے تاکیدی طور تے زکوٰۃ نو ادا کرن دا حکم فرمایا، اور اکثر جگہ تے نماز اور زکوٰۃ دا حکم اکٹھا ہی ہوندا ہے۔ اقیموا الصلاۃ وآتوا الزکوٰۃ۔ زکوٰۃ ایک ایسا رکن ہے
جو ادا کرن نال ہی اسلام بندے دا مکمل ہوندا ہے۔ صاحب نصاب دا اسلام ادو مکمل ہوئے گا جدوں اپنے مال دی زکات ادا کرے گا۔ یہ میں کولو بات نہیں کہہ رہا، حدیث پاک اندر موجود ہے۔ میرے اور تواڈے پیغمبر آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان من تمام اسلامکم، ان من تمام اسلامکم ان تؤدوا زکات اموالکم۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے دنیا جہان دے لوگو، کلمہ پڑھنے والوں، لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا اقرار کرنے والوں، ان من تمام اسلامکم، تواڈا اسلام ادو مکمل ہوئے گا اگر تسی صاحب نصاب ہو، تواڈا مال اس حد تک پہنچ گئے جس حد دے اتے اسلام نے تواڈے تے زکات فرض کیتی ہے۔ فرمایا اگر صاحب نصاب ہو، کلمہ پڑھ لو، لیکن اونا چر تک تواڈا اسلام مکمل نہیں ہوئے گا۔ کتنا چر تک؟ فرمایا ان تؤدوا زکات اموالکم، جنہ چر تک تسی صاحب نصاب ہوندیاں اپنے مال دی زکات نہیں ادا کرو گے، تواڈا اسلام ہی مکمل نہیں ہوئے گا۔ اہمیت زکات اسلام دے اندر، زکات دی اہمیت تھوڑی جی بات نہیں، معمولی بات نہیں۔ نبی اکرم نے فرمایا اگر صاحب نصاب ہو کے تے زکات نہیں ادا کردا، ایسے بندے دا اسلام ہی مکمل نہیں ہے۔ دوسری حدیث نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے نے زکات اپنے مال دی ادا کریا کرو، او صاحب نصاب لوگو اپنے مال دی زکات ادا کریا کرو، کیونکہ جیڑا بندہ صاحب نصاب ہوندے اپنے مال دی زکات نہیں ادا کردا، او دا مال پاک نہیں رہندا، او دا مال صاف نہیں رہندا، بلکہ او دا مال گندا ہو جاندا ہے، پلیت ہو جاندا ہے۔ جڑا صاحب نصاب ہوندیاں اپنے مال دی زکات نہیں ادا کردا، میرے ویر اگر تو اپنے مال دی زکات ادا کرے گا، جڑا بقیہ تیرے کول مال بچے گا اللہ انہوں پاک تے صاف کر دیں گے۔ زکات دی اہمیت، زکات دی اہمیت میں اے بات کولوں نے کہی، میرے تے تواڈے پیغمبر آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ لم یفرض الزکاۃ الا لیطیب ما بقی من اموالکم۔ اللہ کریم نے تواڈے مال تے زکات اس واسطے فرض کیتی ہے تسی اپنے مال دی زکات ادا کر دیو، بقیہ جڑا تواڈا مال بچے گا اللہ انہوں پاک تے صاف کر دیں گے۔ زکات دی اہمیت، زکات دی اہمیت۔ تیسری حدیث اور سن لینا، وقت دے اختصار دی وجہ تو میں زیادہ لمبی چوڑی بات نہیں کرتا، تفصیل دی طرف نہیں جانا چاہتا اور نہیں جایا کرتا، بس مختصر احادیث پڑھاں گا، قرآن دی آیتاں پڑھاں گا اور پڑھنا اور مختصر ترجمہ عام فہم جتنا تو انہوں سمجھ آ جائے، تشریح دی ضرورت نہ پوے۔ میں ترجمہ ہی الحمدللہ اس انداز اندر کرنا کہ تو انہوں تشریح دی ضرورت ہی نہ پوے۔ تیسری حدیث، دو حدیثاں سنیاں۔ پہلی حدیث کی سی زکات دی اہمیت کہ جڑا صاحب نصاب ہوندیا زکات نہیں ادا کرے گا او دا اسلام مکمل نہیں ہوئے گا۔ دوسری حدیث جڑا صاحب نصاب ہوندیا زکات اپنے مال دی نہیں ادا کرے گا او دا بقیہ مال، سارا مال جڑا ہے وہ گندا رہے گا، نجس رہے گا، پلیت رہے گا، اور جیڑا زکات ادا کر دے گا
بقیہ مال اللہ دے نبی نے فرمایا کہ اللہ انہوں پاک تو صاف کر دے گا۔ تیسری حدیث، میرے اور تواڈے پیغمبر آمنہ دے لال سید کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، صحابہ فرماندے نے سانو اس بات دا حکم دتا جاندا، سانو اس بات دا آرڈر دتا جاندا اور سانو دسیا جاندا، امرنا بإقام الصلاۃ، امرنا بإقام الصلاۃ وإیتاء الزکاۃ ومن لم یزکِ فلا صلاۃ لہ۔ صحابہ فرماندے نے سانو نماز پڑھن دا تے زکات ادا کرن دا حکم دتا جاندا، جس طرح نماز پڑھن دا حکم اسی طرح سانو زکات بھی ادا کرن دا حکم دتا جاندا، کیونکہ اس واسطے حکم دتا جاندا کہ وَمَن لَّمْ يُزَكِّ فَلَا صَلَاةَ لَهُ، جیڑا بندہ نماز تے پڑھدا ہے لیکن صاحب نصاب ہوندیاں اپنے مال دی زکات نہیں ادا کردا، میرے نبی نے فرمایا ہی وَمَن لَّمْ يُزَكِّ فَلَا صَلَاةَ لَهُ، اس بندے دی نماز بھی قبول نہیں۔ صاحب نصاب ہوندیاں زکات نہیں ادا کردا، نمازاں پڑھدا ہے لیکن زکات نہیں ادا کردا، فرمایا فلا صلاۃ لہ، اس بندے دی اللہ نو نماز بھی قبول نہیں۔ زکات دی اہمیت سن دے جا، اسلام دے اندر زکات دی کی اہمیت ہے۔ میرے ویرا ایویں سوڑا نہ پیا کر، ایویں پریشان نہ ہویا کر، ایویں اس بات نو تنگی محسوس نہ کریا کر، تو سمجھنا ہے میں جے زکات ادا کر دیتی میرے مال اندر کمی آ جائے گی، زکات ادا کر دیتی میرا بینک بیلنس جڑا ہے وہ گھٹ جائے گا، جے میں زکات ادا کر دیتی میرا منافع تے میری راس جڑی ہے نا او دے اندر کمی آ جائے گی۔ نا تو اگر زکات ادا کرے گا تیری راس دے اندر کمی نہیں آئے گی، تیرے منافع اندر کمی نہیں آئے گی اور تیرے بینک بیلنس دے اندر کمی نہیں آئے گی، بلکہ رب العالمین تیرے مال نو ترقی یافتہ بنا دیں گے۔ پتہ نہیں اللہ نے تیری کتوں خدمت، تیری امداد کرنی ہے، کتوں تینو اللہ نے اپنی رحمت دے نال عطا کر دینا ہے۔ فرمایا وَمَن يَتَّقِ اللَّهَ يَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، جیڑا اللہ کو ڈردے ہویا او دے احکامات دے مطابق اپنی زندگی گزاردا ہے، زکات ادا کردا ہے، چٹی سمجھ کے نہیں ادا کردا، زکات نو ادا کردا ہے، غریباں تے احسان سمجھ کے نہیں کردا، زکات ادا کردا ہے کسے تے احسان مندی نال نہیں کردا، بلکہ زکات اس واسطے ادا کردا ہے کہ رب العالمین نے اے مال اندر زکات ادا کرن دا حکم فرما دیتا ہے، تو اللہ دا حکم سمجھ کے ادا کر، زکات دی ادائیگی کر۔ اللہ فرماندے نے وَيَرْزُقُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، میں تینوں ایتھوں دیاں گا، اتھوں تینوں میں رزق مہیا کراں گا، تیرے وہم و خیال دے اندر بھی نہیں ہوئے گا۔ میرے ماں بھائیو، زکات دی اہمیت اسلام دے اندر آئیے ذرا سنیے نا، 4 حدیثاں سن لیاں جی، 5ویں حدیث سن لو۔ میرے اور تواڈے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہی وَمَنْ أَقَامَ الصَّلَاةَ وَلَمْ يُؤْتِ الزَّكَاةَ فَلَيْسَ بِمُسْلِمٍ يَنْفَعُهُ عَمَلُهُ۔ ادھر ترجمہ کیے زکات دی اہمیت، نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَمَنْ أَقَامَ الصَّلَاةَ، بندہ نماز پڑھدا ہے، انہیں کدی نماز نہیں چھڈی، جماعت نال نماز پڑھدا ہے، اور 5 بھی نہیں، اشراق بھی پڑھدا ہے، تہجد بھی پڑھدا ہے، نفل و نوافل بھی ادا کردا ہے،
لیکن یہ نال ولم یوتی زکاتا صاحب نصاب ہوں اپنے مال دی زکات صاحب نصاب ہوں اپنے مال دی زکات نہیں نہ ادا کردا. میرے ویرو سن لو نا, کوئی اہل حدیث ہے تے سن لے, کوئی اہل سنت ہے تے سن لے, دیوبندی ہے تے سن لے, بریلوی ہے تے سن لے. میں اپنے کولو نہیں کہن دیا, نبی کائنات نے فرمایا ہی بندہ نمازاں ساریاں پڑھ دے لیکن صاحب نصاب ہوں وَلَمْ يُؤْتِ الزَّكَاةَ اپنے مال دی زکات نہیں نہ ادا کردا. نبی کائنات نے فرمایا ہے فَلَيْسَ بِمُسْلِمٍ يَنْفَعُهُ عَمَلُهُ فَلَيْسَ بِمُسْلِمٍ او بندہ مسلمان ہی نہیں رہندا. زکات دی اہمیت اسلام دے اندر مسلمانوں توجہ نہ سن لو. فرمایا فلیس بمسلم, ایسا بندہ مسلمان ہی نہیں. فرمایا ولیس بمسلم ینفعہ عملہ, او دا کوئی بھی عمل انہوں فائدہ نہیں دے گا. او دا کوئی بھی عمل صاحب نصاب ہو کے زکات نہیں ادا کردا, آقا نے فرمایا انہوں کوئی بھی او دا عمل جڑا انہوں فائدہ نہیں دے گا. یہ اہمیت کیوں ہے؟ زکات اسلام دا ایک رکن ہے, زکات اسلام دا ایک رکن ہے, اور جیڑا رکن دا منکر ہے او پنجا رکنہ دا ہی منکر ہے. جس طرح میں کہا کرنا پورا رکن بھی نہیں, اگر ادھے رکن دا منکر ہے, پورا رکن بھی نہیں ادھے رکن دا منکر ہے, ایسا بندہ بھی مسلمان ہو سکتا. وہ بھلا کیڑا رکن ہے دساں؟ وہ کیڑا رکن ہے؟ پہلا رکن کی ہے شہادت اللہ الہ الا اللہ, اگے واشہد ان محمد رسول اللہ. لا الہ الا اللہ نو تے مندا ہے تے محمد الرسول اللہ نو نہیں مندا. محمد الرسول اللہ نو مندا ہے, لا الہ الا اللہ نو نہیں مندا. ایسا بندہ مسلمان ہو سکتا؟ اگلے چارے رکن منی جائے, چواں دے عمل کری جائے, اگر پہلے رکن دے اندروں ایک ادھے رکن دا بھی منکر ہے تے مسلمان اہل حدیث ہونا, اہل سنت ہونا تے بڑی دور دی بات ہے. ادھے رکن دا بھی منکر مسلمان نہیں ہے. میرے آقا نے فرما دیتا ہے اسلام دے ارکان 5, انہاں 5 ارکان وچوں زکات بھی ایک اسلام دا رکن ہے. زکات دا منکر مسلمان نہیں ہو سکتا. آئیے ذرا یہ منکر زکات دا کدھر جائے گا؟ حدیث دی الفاظ سن لو. میرے تواڈے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے, فرمایا مانے الزکات یوم القیامت فی النار, مانے الزکات یوم القیامت فی النار. فرمایا زکات دا منکر صاحب نصاب ہوندیاں زکات دا انکار کردا ہے, زکات دا منکر ہے. جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا ہے, فرمایا قیامت والے دن اللہ دی جہنم دا لقمہ بن جائے گا. مانع الزکات یوم القیامت فی النار. جی میں ایک اور بات کر رہا تھا, بڑی دور دی بات ہے, بڑی دور دی بات. اللہ دے قرآن نے بڑی واضح طور تے کہہ دیتا ہے زکات دا منکر کافر ہے, زکات دا انکاری کافر ہے. کتھے ہوندا ہے؟ قرآن دی آیت پڑھ لو, سورۃ توبہ نکالو. اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ کافراں نال, توحید دے منکراں نال, رسالت دے منکراں نال, اللہ دی وحدانیت دے منکراں نال تسی جہاد کرو. کی کرو؟ جہاد کرو, لڑائی کرو, انہاں نو قتل کرو, انہاں نو مارو, انہاں دیاں گردناں اڑاؤ,
قرآن دی آیت غور کر لے ذرا، سورۃ توبہ نکال لئی، فرمایا فَإِن تَابُوا، نماز نہیں سن پڑھتے، زکات نہیں سن دیندے، اللہ دی توحید تے وحدانیت نو نہیں سن مندے، اللہ فرماتے نے نہ جہاد کرو نہ لڑائی کرو، تے جے اگر اے لوکی فَإِن تَابُوا، توبہ کر لین، توبہ کلمہ پڑھ لین، اللہ دی توحید تے دے نبی دی رسالت دا اقرار کر لین، فرمایا فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، فرمایا محبوبہ اگر توبہ کر لین، توحید و رسالت نو من لین، توحید و رسالت نو منن تو بعد نماز پڑھنی شروع کر دیں تے وَآتُوا الزَّكَاةَ، تے زکات ادا کرنی، زکات ادا کرنی شروع کر دیں، فرمایا سونیا محبوبہ پھر رب العالمین نے کی فرمایا ہے، فرمایا فَخَلُّوا سَبِيلَهُمْ، پھر انہاں نو چھڑ دیو، پھر انہاں نال لڑائی، پھر انہاں نال جدال قتل، انہاں نو پھر مارنا نہیں، لڑنا نہیں، جہاد نہیں کرنا۔ کیڑیاں شرطاں لائیاں؟ کلمہ نمبر 2، نماز نمبر 3، زکات۔ ایک قرآن دی آیت بھی ثابت کر دیے کہ زکات دا منکر مسلمان نہیں، زکات دا منکر مسلمان نہیں۔ تے نماز دے بارے میں تو انہوں پتہ ہی ہے نا، آقا نے فرمایا نا، فرمایا من ترک الصلاۃ متعمدا فقد کفر، من ترک الصلاۃ متعمدا فقد کفر۔ دوسری حدیث الفاظ فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان تے کافر دے درمیان فرق نماز ہے، مسلمان تے کافر دے درمیان فرق نماز ہے، کافر نماز پڑھدا نہیں تے مسلمان نماز چھڑدا نہیں، تے جے کٹھے ہی بیٹھے ہوئے نے، کافر بھی بیٹھا ہے، عیسائی بھی بیٹھا ہے، یہودی بھی بیٹھا ہے، ہندو بھی بیٹھا ہے، سکھ بھی بیٹھا ہے، بیچے کلمہ کو مسلمان بھی بیٹھا ہے، مسجد تو آواز ہوندی ہے حی علی الصلاۃ حی علی الفلاح، یہ جڑا مسلمان ہے نا جلدی نال اٹھدا ہے، جلدی نال اٹھدا ہے، ہندو پوچھدا ہے، سکھ پوچھدا ہے، میرے بھائی عیسائی پوچھدا ہے، یہودی پوچھدا ہے، آندا او کدھر چلا ہے، اے آندا بھائی گل اے وے میں مسلمان ہاں، میرے رب دی طرفوں مینوں سنیا گیا کہ حی علی الصلاۃ، میں ہن تواڈے کول نہیں بیٹھ سکدا، میں تے نماز پڑھن واسطے چلا واں۔ فرق ہو گیا نا، فرق ہو گیا، جڑے بیٹھے رہے وہ غیر مسلم نے، تے جیڑا اٹھ کے آ گیا اسلام دی نشانی وہ دے اندر ظاہر ہو گئی، تے جے اسلام مسجد وچوں آواز آن رہی ہے حی علی الصلاۃ حی علی الفلاح، یہودی بھی بیٹھا ہے، عیسائی بھی بیٹھا ہے، سکھ بھی بیٹھا ہے، ہندو بھی بیٹھا ہے، سارے بیٹھے نے، ایک کلمہ گو بھی وچ بیٹھا ہے، کوئی پرواہ نہیں، حی علی الصلاۃ دی کوئی پرواہ نہیں، حی علی الفلاح دی کوئی پرواہ نہیں، اللہ اکبر دی کوئی پرواہ نہیں، اوتھے ہی بیٹھا رہندا ہے، تے کوئی فرق کر سکدا؟ بولو کوئی فرق کر سکدا؟ میرے تواڈے نبی نے فرمایا ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، میرے بھائیو جی میں نماز دا تارک کفر اندر چلا جاندا ہے، ایویں ہی زکات دا منکر بھی کفر دے اندر چلا جاندا ہے۔ قرآن دی آیت نے ثابت کر دیتا ہے، اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبت پیار نال پڑھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَخَلُّوا سَبِيلَهُمْ۔ اللہ دے قرآن دا ایک اور مقام سن لو، زکات دا منکر، زکات دا انکاری،
زکات نہ ادا کرنے والا۔ اسلام دے اندر زکات دی اہمیت کی ہے۔ اللہ اپنے قرآن اندر اعلان فرما رہے ہیں 10واں سپارہ سورۃ توبہ، فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوبہ اعلان فرما دیو، دس دیو نا، والذین یکنزون الذہب، توجہ فرمانا اللہ دا قرآن، فرمایا والذین یکنزون الذہب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب عليم يوم يحمى عليها في نار جہنم اللہم لا تجعلنا منهم۔ آمین کہہ دو، اللہ سانو بچا کے رکھی، اللہ سانو محفوظ فرمائی۔ فرمایا یوم یحمى علیہا فی نار جہنم فتکوی بہا جباہہم وجنوبہم وظہورہم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا العذاب بما کنتم تکنزون۔ مختصر آسان ترجمہ سن لو۔ فرمایا جڑے لوکی اپنے مال نو سونے تے چاندی نو خزانہ بنا کے رکھ دینے، پتہ ہے اینا سونا ہوئے تے تے زکات فرض ہے، اینے تولے چاندی ہوئے تے تے زکات فرض ہے، اینے روپیے میرے کل ہون تے تے زکات فرض ہے۔ اللہ فرما دے نے سارا کچھ انہاں کل موجود ہے، لیکن وَلَا يُنْفِقُونَهَا فِي سَبِيلِ اللَّهِ، اللہ دے رستے اندر خرچ نہیں کر دیں۔ یہ دا معنی ہے وے کہ او اپنے سونے چاندی تے مال دی زکات نہیں ادا کر دے۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم اہو جہاں لوکاں نوں تے میرے والوں اطلاع کر دیو، فَبَشِّرْهُمْ بِعَذَابٍ عَلِيمٍ، قیامت والے دن انہاں نوں بڑی سخت مار پوے، عذاب علیم دی انہاں نوں خبر دے دیو۔ مختصر بات کرنا، وقت ختم ہو رہا ہے۔ اس آیت کا ترجمہ میں ایک حدیث کے اندر تواڈے سامنے بیان کرنے لگا کہ اے کیویں ہوئے گا۔ حدیث پاک اندر ہوندا ہے میرے تواڈے پیغمبر آمنہ دے لال سید کائنات سید الاولین والآخرین جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، ایسا بندہ جڑے اپنے مال دی زکات نہیں ادا کردا رہا، صاحب نصاب ہوندے ہاں، یہ دے مال نو جمع کیتا جائے گا، یہ دا مال جمع کر کے یہ دے مال دیاں تختیاں بنائیاں جان گیاں۔ کی بنائیاں جان گیاں؟ تختیاں بنائیاں جان گیاں۔ یہ دے مال دیاں تختیاں بنا کے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرما دے نے تختیاں بنا کے تے انہوں پھر جہنم دی آگ دے اندر چنگی طرح تپایا جائے گا۔ تسی ویکھ دیو نا لوہار دی پٹھی تے جدو لویا او دے وچ سٹ کے تے پھر چلاندا پھر پکھا تے پھر او لویا کیویں گرم ہوندا ہے، کیویں بلدا ہے، او دی اصل شکل ہی نہیں رہ جاندی، او اگ ورگا اگ بن جاندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماندے نے جہنم دی اگ دے اندر او دے مال دیاں تختیاں بنا کے اس طرح گرم کیتا جائے گا تے گرم کرن تو بعد پھر کی ہوئے گا؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اور قرآن نے بھی آکھیا نا، فرمایا پھر فَتُقْوَى بِهَا جِبَاهُهُمْ وَجُنُوبُهُمْ فَتُقْوَى بِهَا جِبَاهُهُمْ وَجُنُوبُهُمْ وَظُهُورُهُمْ، اے دے متھے تے داغ دیتے جان گے، او تختیاں دے پہلواں تے لائیاں جان گیاں، او دے اے دے متھے تے پیشانی تے لائیاں جان گیاں، وَظُهُورُهُمْ تے دی کمر تے بھی او بلدیاں ہویاں اگ ورگیاں تختیاں رکھیاں جان گیاں۔ اللہم لا تجعلنا منہم۔ میرے ویرو نور الہدا دے اندر تشریف لے آن والے ہو، اگ دا تے ماڑا جیا سیک پہ جائے تے کنے کنے دن تک رودی سڑکن نہیں جاندی۔ اسی طرح یہ نا ماڑی جی اگ دا سیک پہ جائے
وہ کئی دن وہ سڑکن نہیں جاندی تے انہاں لوکاں دا کی حال ہوئے گا جنہاں نو اے سزا دیتی جائے گی۔ اللہ اپنی رحمت نہ محفوظ فرما لئی۔ اللہ زکات دی اہمیت نو سمجھن دی توفیق عطا فرما دے۔ اللہ سی انے جوگے نہیں، اللہ اپنی رحمت نہ سانو معاف فرما دے۔ فرمایا انہاں دیاں پیشانیاں نو، انہاں دے پہلواں نو، انہاں دیاں کمراں نو داغ دیتے جان گے تے اے بندہ پھر روئے گا، اچھی اچھی رولا پائے گا تے آواز آئے گی، اے ہوئے خزانہ بول کے آکھے گا ھذا ما کنزتم لانفسکم ھذا ما کنزتم لانفسکم فذوقوا العذاب بما کنتم تکنزون۔ اے مال ہی بول کے آکھے گا کیوں رونا پیا، کیوں شور کرنا ہے، کوئی اور چیز تے نہیں، میں تیرا اوہی مال تے خزانہ ہوں جنوں دنیا تے جمع کر کے رکھیا، دنیا تے سنبھال کے رکھیا۔ اور تو زکات نہیں سے ادا کردا ہوندا کہ میرے مال اندر کرے کمی نہ آ جائے، اے کوئی اور کوئی بات نہیں، اوہ تیرا خزانہ ہے۔ اور یہ کتنا چر سزا ہوئے گی، کتنا چر؟ میرے تواڈے پیغمبر اسلام نے فرمایا ہے ایک دن نہیں، ایک گھنٹہ نہیں، 2 گھنٹے نہیں، ہفتہ نہیں، مہینہ نہیں، 1 سال نہیں، آقا فرماندے نے 50 سال تک انہوں اسی طرح سزا ہوندی ہی رہے گی۔ 50 سال تک اس تو بعد پھر فیصلہ ہوئے گا انہیں جنت جانا ہے کہ جہنم اندر جانا ہے، پھر فیصلہ ہوئے گا۔ اوے تو تے میں تے تو تے ایک ماڑی جی سڑکن برداشت نہیں کر سکتے تے کی کرنا یہ مال نو جمع کر کے، کی کرنا ہی سونے تے چاندی نو گھر اندر رکھ کے۔ اج پھوک نکل گئی، اج موت دا پیغام آ گیا، تو اگاں تے سونا گھر والیاں سام لینا ہے، اور تیری جائیداد تے مال پچھلیاں نے سام لینے نے، تے حساب تے تینوں ہی دینا پینا نا۔ کیوں نہ تو اپنے مال نو اسلام دے احکامات دے مطابق بسر کریا کر، انہوں صرف کریا کر، سونے چاندی دی زکات ادا کریا کر، تاکہ قیامت والے دن اللہ دے عذاب تو محفوظ رہ جائیں۔ بس آخری بات کرنے لگا، ٹائم ختم ہو رہے ہیں۔ زکات دی اہمیت اسلام دی اندر، آخری بات سن لو، میرے تواڈے پیغمبر اسلام نے فرمایا ہے من آتاہ اللہ مالا، من آتاہ اللہ مالا، ایسا بندہ جنوں اللہ نے مال دیتا ہے تے صاحب نصاب ہے، انہاں کو مال دیتا ہے، صاحب نصاب ہے، وہ تے زکات فرض ہوندی ہے۔ جگہ دے پیر علیہ السلام فرما دے نے صاحب نصاب ہون دے باوجود فلم یؤد زکاتہ، اپنے مال دی زکات نہیں ادا کردا رہا، قیامت دا دن ہوئے گا، میدان معاشر ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، مسل لہو شجاعا اقرع لہو زبیبتانی، فرمایا او دے مال نو گنجے سپ دی شکل دے دیتا جائے گا۔ او دے مال نو جڑا زکات نہیں ادا کردا رہا، او دے مال نو گنجے سپ دی شکل بنا دیتا جائے گا، تے شکل بنا کے گنجے سپ دی، نبی کائنات فرماندے نے یطوقہ یوم القیامہ، یطوقہ یوم القیامہ، قیامت والے دن او دے گلے دا توق بنا دیتا جائے گا، گلے دے اندر لپیٹ دیتا جائے گا، تے پھر سب کرے گا کی؟ فرمایا ثم یاخذ بلخزمتئی، او سپ جڑا ہے ایدیاں وراچاں نو تو ہاتھ پائے گا، منہ دیاں وراچاں نو ہاتھ پائے گا، تے کی کرے گا؟ وراچاں نو کھچے گا، ایدیاں وراچاں جڑیاں نے چباڑیاں جڑیاں نے پھاڑ دے گا، دور تک پھاڑ دے گا، انہاں نو کھچے گا، تے اے بندہ روئے گا، چیخاں مارے گا، اچھی اچھی ہائے ہائے کرے گا، تے اے جڑا سپ او دا مال، او دے مال نو سپ بنایا گیا ہے، اے بولے گا تے آکھے گا انا مالو کا انا کنزو کا، انا مالو کا انا کنزو کا، اوے کیوں رونا ہے، میں کوئی اور تے چیز نہیں، میں کوئی حقیقی سپ تے نہیں، اے تیرے مال نو سپ دی شکل دیتا گیا ہی،
جیڑا دنیا تے مال جمع کردا رہا ہے او دی وجہ تو تینوں اے سزا مل دیا پئی تے قیامت تک حساب و کتاب دے مکمل ہون تک اسی طرح سزا ہوندی رہے گی۔ میرے بھائیوں، آج دے خطبہ جمعہ دا لب لباب اور خلاصہ یہ نکلیا کہ اسلام دے اندر زکوٰۃ دی اے اہمیت ہے کہ جڑا اسلام دا منکر ہے میں کہا کرنا حج کری جائے، نمازاں پڑھی جائے، ہو دیاں جلیاں پائی جائے، جو مرضی کری جائے، جڑا زکوٰۃ دا منکر ہے مسلمان اسلام دے ایک رکن دا منکر ہے، اسلام دے ایک رکن دا منکر مسلمان ہو سکتا اہل حدیث ہوئے، اہل سنت ہوئے، کوئی بھی اپنے آپ نے کہلان والا ہوئے، اسلام نے اس بات کو واضح کر دیتا ہے کہ اس زکوٰۃ دا منکر مسلمان نہیں ہے۔ اللہ کو دعا ہے اللہ جنہ میرے بھائیاں دے زکوٰۃ فرض ہے، اللہ تیرا حکم سمجھ دیا ہویا زکوٰۃ دی ادائیگی دی انہوں نے توفیق عطا فرما دے تاکہ انہوں دا بقیہ مال پاک صاف ہو جائے اور اللہ قیامت والے دن تیرے عذاب تو بھی محفوظ رہ جان۔ اللہ قرآن و سنت دے مطابق زندگیاں گزارن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی